لاہور پریس کلب دی منتخب قیادت دے آخری دیہاڑے لاہور پریس کلب دے نثار عثمانی آڈیٹوریم وچ ممبران the general council اجلاس منعقد ہویا، جیہدے وچ منتخب قیادت نے پریس کلب the budget پیش کیتا۔ کلب کے اکاؤنٹس بہت شفاف ہوتے ہیں۔ یہاں پہ کلب کے اکاؤنٹس جو ہیں، اس کے اندر میں نہیں سمجھتا، ہماری دو چیزیں شفاف ہیں، ایک کلب کا اکاؤنٹ اور ایک ہمارا الیکشن، جس کو ہم بڑا پراؤڈلی پورے کمیونٹی میں کہتے ہیں، پورے شہر میں کہتے ہیں کہ ہمارے الیکشن کا، ہمارا اکاؤنٹ۔ پیش کیتے گئے بجٹ اتے معزز ممبران نے کجھ سوال وی چکے، جنہاں دا جواب منتخب قیادت نے بڑے اطمینان نال دتا۔ ہمارے سامنے جو بجٹ منظوری کے لیے پیش کیا ہے، وہ 2 کروڑ 85 لاکھ 40 ہزار 14 روپے کا پیش کیا ہے۔ ہمارے پاس آ رہا تھا 50 لاکھ روپیہ۔ ہم نے اس گرانٹ پہ گورنمنٹ سے جو درخواست کی تھی، وہ ہماری تھی 2.5 کروڑ روپے کی۔ اس کے بعد گورنمنٹ کی طرف سے وہ چلتے چلتے آلموسٹ ہماری وہ سمری جو ہے، وہ آلموسٹ وہ کمپلیٹ ہو چکی ہے اور چند دنوں میں الیکشن سے پہلے پہلے آپ کو خوشخبری مل جائے گی، گرانٹ انشاءاللہ 1 کروڑ روپے آپ کی منظور ہو چکی ہے۔ معمولی بحث توں بعد بجٹ منظور کر لیا گیا تے کافی عرصے بعد انتہائی پرامن تے مہذب انداز نال اجلاس دی کارروائی چلان تے ہر بندے نے اعظم چوہدری ہوراں نوں مبارکباد پیش کیتی۔ میں سمجھنا کہ اک کامیاب سال جیہڑا ہے پروگریسو نے گزاریا ہے اور اعظم چوہدری صاحب، عبدالمجید ساجد صاحب تے اوہناں دی پوری ٹیم نوں جیہڑی ہے مبارکباد دینی چاہیدی ہے۔ ایس موقع تے کجھ صحافی آگوآں دا آکھنا سی کہ اجلاس نوں پرامن رکھن دا سہرا دوواں وڈے گروپاں دے آگوآں دے سر اے۔ کریڈٹ دوویں گروپاں نوں اے جیہڑے الیکشن لڑ رہے نیں، اوہ بڑی اچھی روایت قائم کیتی اے، اعظم چوہدری صاحب نے وی اور ارشد انصاری صاحب نے وی۔ اور اگر پریس کلب دے معاملہ دیکھیا جائے تے اسیں سلوٹ کرنے آں اعظم چوہدری صاحب نوں کہ اوہناں نے بغیر کسے تفریق دے سب واسطے کوشش کیتی۔ اعظم چوہدری ہوراں نے ایس موقع تے بھلیکھا ٹی وی نال گل کردیاں ہویاں آکھیا کہ پورے سال وچ اوہناں نے جیہڑی عزت کلب ممبران نوں دتی سی، اوہدا بدلہ اج دے پرامن اجلاس دی شکل وچ مل گیا اے۔ میں ہر بندے نوں اوہدی عزت، اوہدا ڈیو رسپیکٹ کیتا، اوہدا اللہ تعالیٰ نے اج مینوں ریوارڈ دتا ہے اور میں بڑا پرامید، پریقین ہاں کہ ساڈا الیکشن بہت اچھا ہوئے گا، سموتھ ہوئے گا، کیونکہ اج میری ایہہ کامیابی سی کہ اسیں کلب دے وچوں پچھلے کئی سالاں دیاں پیدا ہوئیاں تلخیاں اوہ ختم کر دتیاں۔ صحافی آگوآں نے ایس امید دا اظہار وی کیتا کہ جنرل کونسل اجلاس وانگوں لاہور پریس کلب دا الیکشن وی پرامن ہووے گا۔ اج اسیں جیہڑا اجلاس ہویا، اک تے ہے کہ روایت دے ہٹ کے اجلاس ہویا، اوہدے وچ تمام گروپاں نے شرکت وی کیتی اور اچھا اجلاس ہویا، لوکاں نے سنیا۔ میرا گروپ جرنلسٹ گروپ اے، تمام جیہڑے گروپس نیں پروگریسو اور جو وی پروگریسو لور اور جو گروپس نیں، اوہ بالکل اسیں ایہہ سمجھنے آں کہ سب دی ذمہ داری اے کہ ایہنوں فیسٹیول بنایا جائے، ایہنوں الیکشن نہ بنایا جائے، تناؤ گھٹ کیتا جائے، الزام تراشی نہ کیتا جائے۔ ایہہ گل جیہڑی اے، ایہہ بڑی کلیئر اے۔ انشاءاللہ اسیں ایہہ فیسٹیول بناواں گے انشاءاللہ۔ لاہور پریس کلب دے سابقہ جنرل کونسل اجلاساں نوں ویکھدیاں ہویاں یقینی طور اتے آکھیا جا سکدا اے کہ ایس واری جنرل کونسل اجلاس دا ماحول بہتر رکھن اتے تمام ممبران لاہور پریس کلب تے صحافی رہنما مبارکباد دے مستحق نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔